کہ جڑا بندہ باپ دی خدمت کرے گا اللہ انہوں بھی جنت عطا کرے گا. ہاں جی تے باپ دی شان تے میرا کلام بڑا مشہور ہے وہ تنوں سناواں پھر 15واں عمل دساں تے اپنی بات نو ختم کراں. دنیا تے حسن او تیرے لکھی ہزاراں دنیا تے حسن او تیرے لکھی ہزاراں تیرے لئی نے پھر دے بن کے کتاراں دنیا تے حسن او تیرے لکھ ہزاراں تیرے لئی نے پھر دے بن کے کتاراں پر کوئی ایک بھی کہیں نہیں تیرے باپ ورگا تیرے باپ ورگا دنیا تے حسن او تیرے لکھ ہزاراں تیرے لئی نے پھر دے بن کے کتاراں پر کوئی ایک بھی کوئی نہیں تیرے باپ ورگا تیرے باپ ورگا تیرے اتے کتیاں تیرے باپ چھاواں تیرے اتے کتیاں تیرے باپ چھاواں تیرے اتے کتیاں تیرے ابے چھاواں تیرے اتے کتیاں تیرے اب چھاواں دنیا تو لک لک منگیا کو آواں. اللہ تعالیٰ جی میرے شیخ کا پیار قبول فرمائے تے ماشاءاللہ ذرا بیدار ہو کے سنو کلام. ماشاءاللہ شیخ صاحب نے حوصلہ افزائی کر دیتی ہے انشاءاللہ تسی بھی ذرا پیار محبت کا ذرا اظہار کرو. اللہ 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 دنیا تے حسن اور تیرے لکھی ہزاراں تیرے لئی نے پھر دے اور بن کے کتاراں پر کوئی ایک بھی کوئی نہیں تیرے باپ ورگا تیرے باپ ورگا تیرے اٹھے کتیاں تیرے اب چھاواں دنیا تو لک لک منگیاں گواواں. خدا دی قسم کنجر چک دے نوجوانا تو سکتا ہننا ہے تے تیرا بابا تیرے واسطے دعاواں کردہ ہننا ہے تو آرام کردہ ہننا ہے تے تیرا باپ تیرے واسطے مسلے ڈال کے دعاواں کردہ ہننا. ایک گل میں تینوں دساں اج تو جس مقام تے بھی کھڑا ہے تے دے پیچھے تیرے باپ دیاں دعاواں نے. اج تو جناب والا پروفیسر ہے دے پیچھے تیرے باپ دیاں دعاواں نے. اج تو استاد ہے دے پیچھے تیرے باپ دیاں دعاواں نے. خدا دی قسم ہے میرے شیخ انعام اللہ عثمانی صاحب انہاں دے پیچھے انہاں دے باپ دیاں دعاواں. اے گناہگار تہاڈا بیٹا تہاڈا بھائی میرے پیچھے میرے باپ دیاں دعاواں. اسی گناہگار کس جو گیا اللہ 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 تیرے اتے کیتیاں تیرے باپ چھاواں دنیا تو لک لک منگیاں دعاواں کیونکہ کوئی ایک بھی کوئی نہیں تیرے باپ ورگا تیرے باپ ورگا. تیرا باپ تینوں کچھ بنانا چاہتا ہے کسے اچھے رتبے پہنچانا چاہتا ہے کیونکہ کوئی ایک بھی کوئی نہیں تیرے باپ ورگا تیرے باپ ورگا. ہاری اوکھے ویلے اے جملہ میرا ضائع نہ کری ہاری اوکھے ویلے تیرے کم گئے آیا ہاری اوکھے ویلے تیرے کم گئے آیا خود بھکھا رہ کے تینوں رجایا کیونکہ کوئی ایک بھی کوئی نہیں تیرے باپ ورگا تیرے باپ ورگا. دنیا تے حسن تیرے لکھی ہزاراں تیرے لئی نے پھر دے بن کے کتاراں پر کوئی ایک بھی کوئی نہیں تیرے باپ ورگا